مکہ جے فتح ہو گیا بلکہ بنیا فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ تساں دیکھ سو لوگاں نوں رأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، فوج در فوج او اسلام دے اندر داخل ہوندے ویسن۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اس فرمان تو بعد کئی ہزار لوگ مکے دے مسلمان تو عرض میں اے کرنا چاہتا میرے بھائیو بزرگو عزیزو دوستو، اے عرض کرنا چاہتا کہ اسلام نے سن اخلاق دا حکم دیتا۔ اخلاق کیوے؟ اخلاق اس سے دا نام ہے کہ اگر کوئی میں گال کڈے تو میں بدلے چ گال جی نہ کڈاں، اگر میرے نال کوئی ترش روی چ گل کریندا تو میں چاہیدا میرے پیغمبر دی سیرت آکھ دیے میں اس نال اعلی اخلاق دا مظاہرہ کراں۔ اگر کوئی برائی کریندا تو میں اس نو برائی دا بدلہ برائی نال نہیں بلکہ برائی دا بدلہ بھلائی نال دیواں۔ اگر ایک کم اساں کر گنا تو بل ویکھو دنیا وچ امن پیدا ہوندا، ناچاکیاں مک ویسن، دنیا وچ دشمنیاں مک ویسن، حسد مک ویسن، بل اے چیزاں ختم تھی ویسن، پر شرط ہے کہ میں تے تسی پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم دے ان اخلاق عالیہ دے نال اساں اپنا تعلق قائم کر گنیے۔ اللہ مینوی اخلاق حسنہ نصیب فرمائے، اللہ ہر مسلمان نو اخلاق حسنہ نصیب فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع